اسی دوران بہت سارے مہمان ہمارے یہاں تشریف لائے. میں تمام آنے والے مہمانوں کا شکریہ ادا کرتا ہوں. اللہ وحدہ ذوالجلال سب کی آمد کو اپنی بارگاہ عالیہ میں قبول فرمائے. اب میں بلا کسی تاخیر کے چونکہ نماز عصر بھی پڑھنی ہے تو میں دعوت دے رہا ہوں ہمارے دور سے آئے ہوئے بہت ہی محبوب مہمان. میری مراد حضرت مولانا معاویہ اسماعیل صاحب دامت برکاتہ العالیہ. وہ آپ حضرات سے خطاب فرماتے ہیں. حضرت مولانا معاویہ اسماعیل صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آپ تھکے ہوئے ہیں، پریشان نہ ہو. آپ نے بھی کھانا ہے تو ساری تھکاوٹ امید ہے کھانا کھا کے اتر جائے گی. جا کے بیٹھیں، محبت سے بیٹھیں. زیادہ وقت میں انشاءاللہ آپ کو نہیں لوں گا. بیان اور کھانا دونوں کا جو اصل ادب ہے وہ تو یہ ہے کہ نیچے دسترخوان پہ بیٹھ کے ہونا چاہیے، اور بیان سننے والے ساتھی بھی نیچے ہی ہوں. لیکن بہرحال یہاں کی ترتیب چونکہ پہلے سے بنی ہوئی ہے. سبحان اللہ. حدیث میں آتا ہے نا، آپ علیہ السلام نے فرمایا کہ جب کھانا کھانے لگو تو جوتا اتار دو. تو اس میں بھی یہ حکمت ہے کہ بندہ جب نیچے بیٹھ کے کھانا کھائے گا تو تبھی وہ جوتا اتارے گا. ورنہ آپ اکثر شادیوں میں دیکھتے ہوں گے کہ جہاں کرسیوں پر بیٹھ کے کھانا کھلایا جاتا ہے اکثر لوگ اس سنت سے محروم ہوتے ہیں، جوتا پہن کے کھانا کھاتے ہیں. بہرحال میں انشاءاللہ آپ کا زیادہ وقت نہیں لوں گا کیونکہ کرسیوں پر آپ بیٹھے ہیں اور ٹیبلیں آپ کے سامنے ہیں اور وہ خالی ہیں. بیان ختم ہوگا تو وہ بھریں گی. نماز بھی پڑھنی ہے انشاءاللہ، جلدی میں کوشش کروں گا. بس آپ میری بات کو توجہ سے سماعت فرمائیں گے انشاءاللہ. چھوڑ دیں، آپ تکلیفیں چھوڑ دیں، بس اس کو رہنے دیں جہاں. ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں. الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء والمرسلین، وعلى آلہ وأصحابہ أجمعین. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال تعالى في مقام آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: من رغب عن سنتي فليس مني. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا، سبحانك لا علم
لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم سب ساتھی نماز والا درود پاک پڑھیں السلام علیکم جی ہاں جی السلام علیکم واجب الاحترام قابل قدر دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، آج 16 نومبر بروز ہفتہ توڑے اس علاقے دے اندر عزیزم مولانا محمد عمران صاحب دی پرخلوص دعوت تے بھائی رجب صاحب دی شادی دے موقع تے شرکت دی سعادت حاصل ہوئی ہے۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ ان مختصر گھڑیاں دے وچ مینوں حق سچ بیان کرن دی تے اساں ساریاں نوں اس تے عمل کرن دی توفیق نصیب فرما۔ انسان دی جڑی زندگی ہے اے خوشی تے غمی دے نال مرکب ہے۔ دنیا دے وچ کوئی ایسا انسان نہیں جڑا اے دعویٰ کر سکے کہ مینوں کدی کوئی غم نہیں آیا، تے دنیا دا ایسا کوئی بندہ نہیں جڑا اے دعویٰ کر سکے کہ مینوں زندگی بھر کدی کوئی خوشی نصیب نہیں ہوئی۔ اللہ نے خوشی تے غمی انسان دی زندگی دا حصہ بنایا ہے۔ کوئی انسان خوشی تو خالی نہیں تے کوئی انسان غمی تو خالی نہیں۔ اس دی بنیادی وجہ یہ ہے کہ انسان دی ایک ایسی فطرت ہے کہ ایک کسی بھی چیز نو جدوں تھوڑا جہا عرصہ استعمال کردا ہے اس تو بعد اس چیز تو وہ تھک جاندا ہے۔ ایک جنرل جی مثال ہے، کلو جدید لذیذ، ہر نوی چیز دا اپنا مزہ ہوندا ہے۔ اسے واسطے اگر ساری زندگی دے وچ خوشی ہی خوشی ہوندی تے انسان نو خوشی دی قدر نہیں ہونی سی، تے اگر ساری زندگی غم ہی غم ہوندے تے پھر انسان نو خوشی دے مزے دا پتہ نہیں ہونا سی۔
اللہ نے خوشی بھی رکھی ہے تے غم بھی رکھیا۔ ایک بادشاہ نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو خط لکھیا، وقت دا بادشاہ ہے، غالباً روم دا بادشاہ سی، کہ میرے سر دے وچ اکثر درد رہندا ہے، میرے سر دے وچ اکثر درد رہندا ہے۔ بادشاہ مسلمان نہیں، فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اس نے خط لکھیا کہ میرے سر دے وچ اکثر درد رہندا ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میں تینوں ایک علاج دینا، اور جی میں عام طور تے عادت ہوندی ہے کہ دوست اپنی تکلیف دا اظہار دوست دے سامنے کردا ہے، بادشاہ اپنی تکلیف تے خوشی دا اظہار بادشاہاں دے سامنے کر دین۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اس کو پیچھے کرو، پیچھے ٹھیک، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ایک ٹوپی بھیجی تے فرمایا کہ اس ٹوپی نو اپنے سر تے کر لا۔ اس بادشاہ نے جویں اس ٹوپی نو اپنے سر تے رکھیا، اس دا بڑا پرانا درد ٹوپی سر تے پاندیاں ہی ختم ہو گیا۔ ہن ترتیب اے بن گئی کہ جدوں تک ٹوپی سر تے رہندی اس دے سر دا درد ختم، تے جویں او سر تو ٹوپی اتاردا سی فوراً دوبارہ سرے درد ہو جاندا۔ بادشاہ بڑا پریشان ہویا، اس نے آکھیا کہ یار اے ٹوپی ہے، اے کوئی دوائی تو کوئی نہیں، آخر اس دے وچ حکمت کی ہے؟ اس بادشاہ نے او ٹوپی اتار کے اس دے کپڑے نو جدوں کھول کے ویکھیا، اس دے وچ ایک چھوٹی جی پرچی سی، اس پرچی تے لکھیا ہویا سی بسم اللہ الرحمن الرحیم۔ سارے سبحان اللہ آکھو، صبح روٹی بھی کھانی ہے، پریشان نہیں ہونا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عرض کرن دا مقصد ہے او بادشاہ ہے وقت دا، لیکن اس نو سر دے درد دی تکلیف نے پریشان کیتا ہویا ہے۔ اسی سمجھنے ہیں یار اس بندے کو بنگلہ ہے، اس کو کار ہے، اس کو کوٹھی ہے، کاروبار ہے، 1,00,000 2,00,000 روپے ماہانہ تنخواہ ہے، اس میں تے کوئی غم ہی کوئی نہیں، یہ تو بڑا خوش ہے۔ کدی اس دے اندر وڑ کے ویکھو، بسا اوقات اس بندے دے دل دے وچ اتنا غم ہوندا ہے کہ جتنا کسی غریب دے دل دے وچ بھی نہیں ہوندا۔ ساڑھے استاد فرماندے سن کہ کسی کار والے نو، کوٹھی والے نو ویکھ کے کدی اے دعا نہ کرو یا اللہ مینوں اس ورگا بنا دے، کیونکہ تسی شام نو 2 سکیاں روٹیاں کھا کے سکون دی نیند کر لیندے ہو، اور رات نو 5 گولیاں نیند دیاں کھاندے پر انہاں نو نیند نہیں آندی۔ میں عرض کیتا کہ انسان دی زندگی مرکب ہے غم تے خوشی دے نال، کسے انسان دے وس وچ نہیں کہ او خوشی حاصل کر سکے، تے کسے انسان دے وس وچ نہیں کہ او اپنے غم نو دور کر سکے، کیونکہ سب کچھ کرن والا کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ پاک نے فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، کہ بندے تو اے آنکھ دے کہ میں جدوں بیمار ہونا مینوں شفا کون دیندا ہے؟ اللہ۔ یاد رکھنا دوائی دے وچ کدی شفا نہیں ہوندی، تے بیماری نال بندے نو موت نہیں آندی۔ کوئی بندہ اگر یہ سمجھے کہ میں بیمار ہاں تے میں مر جانا ہے، اس کا غلط تصور ہے، کیونکہ موت دا اللہ نے وقت لکھا اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون ان اجل اللہ اذا جاء لا يؤخر، کہ موت دا جدوں ٹائم آنا ہے اس کو ایک لمحہ اگے نہیں ہو سکتا، ایک لمحہ پیچھے نہیں ہو سکتا۔ تسی ویکھیا ہوئے گا، آپ ویکھیا ہے ٹھیک ٹھاک نوجوان صحت مند کچھ بھی کوئی نہیں، صبح ملاقات ہوئی شام نو اعلان ہو گیا ٹر گیا، کچھ بھی کوئی نہیں۔ تے کدی ہسپتال نہ جا کے ویکھو 10 سال تو لوگ کومے دے مرض دے وچ پئے ہونے، کومے چ نہیں جی، کومے 5 سال ہو گئے نے، منہ دے ذریعے کوئی چیز کھادی کوئی نہیں، زبان نال کوئی لفظ بولیا کوئی نہیں، لیکن زندہ ہے۔ معلوم ہویا کہ بیماری نال انسان نو موت نہیں آندی، بیماری دا موت نال کوئی تعلق نہیں، بیماری الگ چیز ہے، موت الگ چیز ہے، تو پھر دوائی الگ چیز ہے، صحت الگ چیز ہے۔ جویں بیماری دے نال موت نہیں آندی، اسی طرح دوائی دے نال بھی شفا نہیں ملتی۔
دوائی آپ کھانی ہے، شفا کس نے دینی ہے؟ اور یار ایک گل سنو میری، ایک بندہ بیمار ہو جاتا ہے، دوائی لے کے آیا ڈاکٹر کو، ڈاکٹر نے کہ 3 دن دوائی کھا، ایک دن کھادی ٹھیک نہیں ہویا، دوسرے دن کھادی ٹھیک نہیں ہوا، تیسرے دن کھادی ٹھیک ہو گیا، وہ کہندا یار میں فلاں دوائی کھادی ٹھیک ہو گیا۔ اس کو پوچھو اللہ دے بندیا، اگر اس دوائی دے نال تو ٹھیک ہونا ہوندا، اے دوائی ٹھیک کرن دا ذریعہ ہوندی تے تو پہلے دن کھا کے ٹھیک ہو جاندا، پہلے دن بھی تو وہی خوراک کھا دی، دوسرے دن بھی تو وہی خوراک کھا دی، تیسرے دن بھی تو وہی خوراک کھا دی، تیسرے دن تو ٹھیک ہو رہے ہیں، پہلے تو دوسرے دن ٹھیک نہیں ہویا۔ معلوم ہویا دوائی نال ٹھیک نہیں ہوندا بندہ، بلکہ بیماری دا وقت جدوں ختم ہوندا ہے اللہ خود بخود صحت عطا فرما دے۔ یہ عقیدہ بنا کے جاؤ کہ سب کچھ کرنے والا کون؟ سارے بولو کون؟ اللہ۔ اللہ ہے، سارا ایمان ہے اللہ ہے۔ میں عرض کیتا کہ خوشی تے غمی دے نال انسان دی زندگی مرکب ہے۔ کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ مینوں آج تک کوئی غم نہیں آیا، تو کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ آج تک میری زندگی دے وچ مینوں کدی خوشی نصیب نہیں۔ اور دو گلاں پکیاں ہو گئیاں کہ خوشی تے غمی دوویں زندگی دے وچ آنیاں نے۔ کیوں نہ بندہ خوشی تے غمی نو ایسے طریقے نال اپناوے، ایسے طریقے نال گزارے کہ خوشی دو بالا ہو جائے تے غم بھی خوشی بن جائے۔ خوشی دی ایک خوشی خوشی ہوئی، دوسری ایسے طریقے نال منائی کہ اس دی برکت نال انسان خود خوش ہو گیا۔ تے غم آیا، غم نو اس طریقے نال برداشت کیتا کہ جدوں صبر کیتا اس غم تے بھی اللہ پاک نے ثواب عطا فرمایا۔ ایک صحابی رسول میرے آقا کو آکھن لگے یا رسول اللہ مینوں بڑا بخار ہے تے بڑا لمبا عرصہ ہو گیا۔ آقا نے فرمایا میں تیرے واسطے دعا کرنا تیرا بخار ختم ہو جائے گا، لیکن یاد رکھی اس بخار دی وجہ تو تیرے گناہ اس طرح ختم ہو رہے ہیں جس طرح خزاں دے موسم دے وچ درخت تو پتے زمین تے جھڑ کے گردے ہیں۔ اس صحابی رسول نے کہا یا رسول اللہ پھر اے دعا کرو کہ یا اللہ ساری زندگی میرا بخار ختم نہ ہوئے، ختم نہ ہوئے۔ آقا نے دعا کی تھی، علماء نے لکھے کہ او صحابی رسول ساری زندگی بخار دی بیماری دے وچ بیمار رہے۔ زندگی مرکب ہے خوشی تے غمی دے نال۔ اساں اس زندگی دی خوشی تے غمی نو لے کے آنے آقا دے طریقے تے۔ اور میں عام طور تے آخدا ہونا اج کل دے زمانے دے وچ لوگ پیسے بھر کے گناہ خرید کر دیں، پیسے بھر کے گناہ کر دیں، ڈھول والے نو بلا لیا، نچن والے نو بلا لیا، گانے گان والے نو بلا لیا، ہن گان والے آ گئے پیسے بھی لے گئے تے توڑے کھاتے چ گناہ بھی پا گئے۔ حدیث پاک دے وچ آندا ایک دفعہ آقا علیہ الصلوۃ والسلام جا رہے سن، ڈھول دی آواز آئی، آقا نے اپنے کان دے وچ انگلیاں پا لئیاں۔ تھوڑی اگے جا کے آقا نے صحابہ کرام کو پوچھا کہ یار ہن ڈھول دی آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ صحابہ نے کہ یا رسول اللہ ہن نہیں آ رہی۔ آقا نے پھر اپنے کان دے وچ انگلیاں کڈیاں، کیڑے ڈھول جڑے اسا اپنی گھر دے وچ بلانے ہیں۔ لوگ بڑے شوق دی شادی دے موقع تے مووی بنواندے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ مووی بنان والا شوہر تو پہلے اس دی بیوی دا چہرہ ویکھ لیندا ہے۔ مووی جو بنانی ہے گھر دے وچ آیا بیٹھا مختلف پوز لے رہے ہو، کتنے افسوس دی گل ہے کہ شوہر نے ہجی تک بیوی دا چہرہ نہیں ویکھیا، اے آ کے ویکھ کے چلا گیا، کتنی شرم دی گل ہے۔ میرے دوستو اصل طریقہ کار اے ہے کہ اسا اپنی زندگی دی ہر خوشی تے ہر غمی نو اس طرح گزاریے کہ ساڑی خوشی بھی سنت بن جائے، ساڑا غم بھی سنت بن جائے۔ تے ایک کیویں بنے گا؟ اے اس وقت بنے گا جدوں ساڑے دل دے وچ پیغمبر دا عشق آئے گا۔ میں محبت نہیں آکھ رہا، میں عشق آکھ رہا۔ یاد رکھنا قرآن پاک دے وچ، حدیث رسول اللہ دے وچ، فقہ دی کتاباں دے وچ، پوری شریعت دے وچ تانوں کسے جگہ تے نہیں ملے گا کہ اللہ نے، گل نو توجہ نال سمجھنا میری نو، کہ اللہ نے پیغمبر دے نال عشق کرن دا حکم دیتا ہوئے۔ پورے قرآن پاک وچ اللہ نے پیغمبر دے نال عشق دا حکم نہیں دیتا، احادیث دے وچ آقا نے عشق دا حکم نہیں دیتا، شریعت اسلامیہ دے وچ پیغمبر دے نال عشق کرن دا حکم نہیں، پیغمبر دے نال محبت کرن دا حکم ہے۔
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ. محبت دے الفاظ استعمال ہوئے نے، حدیث دے وچ عشق دے الفاظ استعمال نہیں ہوئے. کیوں؟ اس واسطے کہ اللہ تعالیٰ نے انسان دے بارے فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعها، میں بندے دے ذمے اتنا کم لانا جتنا کم کرن دی اس دے وچ طاقت ہوندی ہے. ہن گل نوں سمجھنا، وضو دے وچ اگر کوئی بندہ اپنے دوویں پیر نہ دھوے ایویں جا کے نماز پڑھ لوے، سارے بندے دسو کہ اس دی نماز ہوے گی؟ بولو نا یار. ایک بندے نے وضو کیتا، دوویں پیر نہیں دھوتے، ایویں جا کے نماز پڑھ لی، ہاتھ بھی دھوتے منہ بھی دھوتا، ایویں جا کے نماز پڑھ لیندے، اس دی نماز ہوے گی؟ ایک بندہ ہے اس تے دوویں پیر کوئی نہیں، گٹیاں تک پیر کوئی نہیں، اس نے وضو کیتا، ہاتھ بھی دھوتے منہ بھی دھوتا، مسا بھی کیتا، کلی بھی کیتی، نک وچ پانی بھی پایا، پر پیر نہیں دھوتے، آ کے نماز پڑھ لی، اس دی نماز ہوے گی کہ نہیں؟ ہو جائے گی کہ نہیں؟ کیوں؟ پیر نہیں نے اس دے. اللہ نے فرمایا میں اتنا کم ذمے لانا جتنے کرن دی بندے دے وچ طاقت ہوندی ہے. تواڈے تے میرے پیر ہے گے، اساں بغیر پیر دھوتے نماز واسطے وضو کریں گے، ساڈا وضو نہیں ہونا. لیکن جس تے پیر نہیں وہ بغیر پیر دھوتے نماز پڑھے گا، اللہ فرمان گے تینوں میں ڈبل ثواب دینا ہے. ایک اس واسطے کہ تو معذور ہے، ایک اس واسطے کہ معذور ہون دے باوجود بھی تو مسجد دے وچ نماز پڑھانا ہے. معلوم ہویا کہ اللہ انسان دی ہمت تو زیادہ کم اس سے ذمے. ہن جڑی گل میں سمجھانا چاہنا اس تے آؤ. اللہ تعالیٰ نے پیغمبر دے نال محبت کرن دا حکم دیتا، عشق کرن دا حکم نہیں دیتا. کیوں؟ اس واسطے کہ محبت دا تعلق ہے عقل نال. میرے بھائی گل میری سمجھ آ رہی تانوں؟ محبت دا تعلق ہے عقل نال، تے جڑی جگہ تے عقل دی انتہا ہوندی ہے اتھوں عشق دی ابتدا ہوندی ہے. نہیں سمجھے؟ میں چھوٹی جی مثال دے کے تانوں سمجھانا. عشاء دی نماز دے کتنے فرض ہیں؟ فرض پوچھ رہے ہیں کتنے فرض ہیں؟ 4. سنتا کتنیاں نے؟ 2. وتر کتنے نے؟ 3. ایک بندہ 4 فرض پڑھدا ہے، اس کے بعد اس نے 2 سنتا پڑھیاں، اس کے بعد اس نے 3 وتر پڑھے، پھر نفلاں دی نیت بن کے فجر دی نماز تک وہ نفل ہی پڑھدا رہندا ہے. میں اس نے آکھے یار 4 فرض بھی تو پڑھ لے، حکم تے عمل ہو گیا. 2 سنتا تو پڑھیاں، اطاعت ہو گئی. 3 وتر تو پڑھے، حکم تے عمل ہو گیا. اے باقی ساری رات کیوں نفل پڑھدا رہے ہیں؟ نفل پڑھن دا حکم تے اللہ نے نہیں دیتا نا بھائی، اوے اللہ نے نہیں دیتا. اس نے آکھے میں 4 فرض پڑھے، حکم تے عمل کیتا. 2 سنتا پڑھیاں، اطاعت کیتی. 3 وتر پڑھے، حکم تے عمل کیتا. تے ساری رات نفل پڑھے، عشق تے عمل کیتا. آپ جتنے بندے بیٹھے ہیں سارے دے واسطے چاہ کہ عشاء دی نماز پڑھ کے نفل شروع کر دیں، فجر تک پڑھ دے رہی ہے؟ نہیں، ہر بندہ نہیں پڑھ سکتا. عشق والا پڑھ سکتا ہے، تے عشق ہر بندے دل وچ نہیں ہوندا. عشق ہر بندے دے واسطے کم نہیں. او بھائی عشق ہر بندے دے واسطے کم نہیں. محبت ہر بندے واسطے ممکن ہے، تے اللہ ممکن دا حکم دیندا ہے. اس واسطے اللہ نے پیغمبر دے نال محبت کرن دا حکم دیتا، خدا نے عشق کرن دا حکم. شاید تو میری گل مشکل لگ رہی ہے. اللہ نے عشق کرن دا حکم نہیں دیتا کیونکہ عشق ہر بندے دے واسطے کام نہیں ہے. توجہ ذرا توجہ کرنا. ادھا مال لے کے آئے پیغمبر دی خدمت دے وچ، ادھا مال گھروں چوک کے لے آئے پیغمبر دی خدمت دے وچ. اے حکم ہے. گھر دے وچ جھاڑو پھیر کے گھر دی دیواراں تے ہاتھ پھیر کے سوئی تک لے کے آ گئے. اے عشق ہے، اے عشق ہے. آقا علیہ السلام نے فرمایا نا کہ چندہ لے کے آؤ. حضرت فاروق اعظم گھر گئے، تھوڑی دیر دے بعد واپس آئے، ایک گٹھڑی بننی ہوئی ہے. آقا نے پوچھا عمر کی لے کے آئے ہیں؟ آکھے یا رسول اللہ ادھا مال تواڈے واسطے لے کے آیا تے ادھا مال گھر والے واسطے چھڑ کے آیا. مختصر عرض کرنا، تھوڑی دیر تے بعد صدیق اکبر آئے، ایک گٹھڑی چکی ہوئی ہے. آقا نے پوچھا صدیق کی لے کے آئے ہو؟ تصورات دی دنیا دے اندر میں اس طرح کہنا کہ مینوں لگدا صدیق اکبر نے آکھیا ہوگا یا رسول اللہ اے نہ پوچھو میں کی لے کے آیا، اے پوچھو میں گھر پیچھے چھڑ کے کی آیا، پیچھے چھڑ کے کی آیا.
आका ने पूछा अबू बकर की छड़ के आयो? आखन लगे या रसूलुल्लाह सारा माल चुक के ले आया ते अल्लाह दे रसूल दा नाम अपने घर छड़ के आया। फारूक आजम ने अमल कीता हुक्म ते, तवज्जो, फारूक आजम ने अमल कीता हुक्म ते, अबू बकर सिद्दीक ने अमल कीता इश्क ते। इश्क करना हर बंदे दे वास्ता, इश्क करना हर बंदे दे वास्ता ओ भाई, इश्क करना हर बंदे दे वास्ता काम नहीं। इश्क सिर्फ वही कर सकता है जिस ते दिल दे विच अल्लाह ने मुहब्बत ते इश्क पाया है, हर बंदा नहीं कर सकता। इस वास्ते अल्लाह ताला ने किस चीज़ का हुक्म दिता? पैगंबर नाल मुहब्बत करन दा हुक्म दिता, इश्क करन दा हुक्म, इश्क करन दा हुक्म नहीं दिता। और किसने बड़ा खूबसूरत आख्या कि दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं, दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं, सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं, सोना एहो जिहा जग विच लभदा ही नहीं, मेरे नबी दी जुबान मेरे वास्ते कुरान। सारे बोलो यार, जिन्होंने अल्लाह ने जबान दी हो बोलन सुबहान अल्लाह, उच्ची आवाज नाल सुबहान अल्लाह। मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान, मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। तवज्जो जरा, किसे होर दा। इलाहुल आलमीन ने ऐलान फरमाया या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहू अव इनकुस मिन्हु कलीला। तवज्जो जरा, रात दा वक्त है, दिसंबर दा मौसम, बड़ी शदीद सर्दी है, हर तरफ बर्फबारी, हर तरफ ठंडी ठंड पै रही है। हजरत आयशा सिद्दीका सब कह दे रज़ी अल्लाह ताला अनहा, अम्मा दी रात नू अख खुली, वेख्या कि पैगंबर बिस्तर ते कोई नहीं, टुर के आईयां, आका नू वेख्या, आका ने अपने सर नू सजदे दे अंदर रखिया होया है, आका दे पैर वेखे, पैरां ते वरम आई हुई है। आका नू आखन लगी महबूब बस करो, तोड़े पैरां ते वरम आ गया है, तोड़े पैरां ते वरम आ गया है। तवज्जो जरा, मेरे महबूब ने फरमाया ऐशा बड़ी अजीब गल है, तेरी नज़र भी मेरे पैरां ते हुंदी है, तेरे अब्बा अबू बकर दी नज़र भी मेरे पैरां ते हुंदी है। तेरे अब्बा अबू बकर नू जरा गार दा मौका याद करो ना, पैगंबर भी जा रहे ने, सिद्दीक अकबर भी जा रहे ने, चलदे चलदे पहाड़ी आ गई, आका पहाड़ ते चढ़न लगे। सिद्दीक अकबर ने अर्ज की या रसूल अल्लाह, पहाड़ी पत्थर तुहाडे मुबारक पैरां दे अंदर, तुहाडे नरमो नाजुक पैरां दे अंदर लग के जख्मी कर देणगे, अज आओ सिद्दीक सवारी बनदा है, इमामुल अंबिया सवार बन जाए, इमामुल अंबिया सवार बन जाए। आओ या रसूल अल्लाह, मेरे कंधियां ते सवार हो जाओ। तवज्जो करना, जुमला दिल ते लिखना। सिद्दीक अकबर बैठ गए, आका मेरे सिद्दीक दे कंधियां ते सवार होए। तवज्जो जरा, तसव्वुरात दी दुनिया दे अंदर मैं हजरत हसन नू वेखिया आका दे कंधियां ते, हजरत हसन नू मैं वेखिया तसव्वुरात दी दुनिया दे अंदर मेरे पैगंबर दे कंधियां ते, मैं हजरत हुसैन नू वेखिया मेरे पैगंबर दे कंधियां ते मैनू नजर आए। तवज्जो जरा, जदों मैं हजरत अली नू वेखिया, जदों मैं शेर खुदा नू वेखिया, जदों मैं असदुल्लाहिल गालिब नू वेखिया, जदों मैं पैगंबर दे जवाई नू वेखिया, जदों मैं पैगंबर दे जवाई नू वेखिया, पैगंबर दे दामाद नू वेखिया, ओ भी मैनू पैगंबर दे कंधियां ते नजर आए। खैबर दे मौके ते बैतुल्ला दे अंदर जदों का बुत थल्ले सुट रहे सन ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अली नू फरमाया अली इस बुत नू थल्ले सुट। हजरत अली ने आखे या रसूलल्लाह मेरा हाथ नहीं जांदा। आका ने फरमाया कि मेरे कंधियां ते चढ़ जा ते इस नू टंग कोल फट के थल्ले खिंच ले। तवज्जो जरा, हुसैन मेरे पैगंबर दे कंधियां ते, हजरत हसन मेरे पैगंबर दे कंधियां ते, हजरत अली मेरे पैगंबर दे कंधियां ते। पर कुर्बान जावा अबू बकर तेरी किस्मत तू, तेरी किस्मत तू, तेरी किस्मत तू कि तू
پیغمبر نو لے کے اپنے کندھیاں تے سوار ہویا. پیغمبر صدیق مینو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کندھیاں تے پیغمبر نظر آئے. مینو لگدا اللہ نے فرمایا حضرت حسین نو بھی پیغمبر نے چکیا, حضرت حسن نو بھی پیغمبر نے چکیا, حضرت علی نو بھی پیغمبر نے چکیا, پر ابو بکر اج تیری واری ہے, نبوت نو چکنا تیرا کم ہے. ہائے ہائے نبوت نو تو چک لے. میں اپنے موضوع وال آنا. اللہ اکبر. حضرت صدیق اکبر دی نظر میرے آقا دے قدماں تے گئی. آکھن لگی یا رسول اللہ پیراں تے ورم آ گیا ہے, میرے کندھیاں تے سوار ہو جاؤ. آقا نے فرمایا عائشہ تیری نظر بھی میرے پیراں تے ہوندی ہے تے ابو بکر دی نظر بھی میرے پیراں تے ہوندی ہے. او ہن تے بول چھڈو نا یار, او سارے بول چھڈو. ہاں ہاں ابو بکر دی نظر میرے پیراں تے ہوندی ہے. توجہ ذرا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نو لے کے روانہ ہو گئے. حضرت عائشہ نے عرض کی یا رسول اللہ پیراں تے ورم آ گیا, بس کرو. پیراں تے ورم آ گیا, بس کرو. آقا نے فرمایا عائشہ میں جدوں جمیا نہیں سی میرا ابا چلا گیا. عائشہ میں جدوں 6 سال دا ہویا میری اماں بھی رخصت ہو گئی. جدوں میں 8 سال دا ہویا میرا دادا بھی دنیا تو رخصت ہو گیا. عائشہ زمین تے میں کلا سا, عرش تے اللہ کلا سی. میری مدد کرن والا کوئی نہیں. اے کون؟ اس نو محمد رسول اللہ کھیا جاندا ہے محبت دے نال. اے کون نے؟ انہاں نو امام الانبیاء کھیا جاندا ہے. اے کون نے؟ انہاں نو امام الانبیاء کھیا جاندا ہے. اے کون نے؟ انہاں نو آقا دا آمنہ دا در یتیم کھیا جاندا ہے. توجہ ذرا. جس دا نام لباں تے آوے تے منہ جاندے میٹھا, اج تے سارے بول دیو نا. جس دا نام لباں تے آوے تے منہ جاندے میٹھا, بھاگا والے لوگ جنہاں نے اس دا مکھڑا ڈیٹھا. بھاگا والے لوگ جنہاں نے اس دا مکھڑا ڈیٹھا. تے چپو قلم تے بیڑی کاغذ پیا سمندر ترنا. چپو قلم تے بیڑی کاغذ پیا سمندر ترنا. اوے اس دیاں تعریفاں دا میں حق ادا کی کرنا. اوے اس دیاں تعریفاں دا میں حق ادا کی کرنا. توجہ ذرا. میرے پیغمبر سفر دے اندر جا رہے نے. آخری گل کر کے گل ختم کردہ. صحابہ بھی نال. نماز دا ٹائم ہو گیا. آقا نے فرمایا اذان دیو. ایک صحابی نے اذان دیتی. اللہ اکبر اللہ اکبر. چھوٹے چھوٹے بچے کھڑے سن. انہوں نے ویکھ کے چاگاں کرنی شروع کر دیتیاں. جی بچے دی عادت ہوندی نا چاگ کر دین. انہوں نے ویکھیا اللہ اکبر اللہ اکبر. اذان ختم ہوئی. آقا نے فرمایا جاؤ انہاں بچے نو پڑھ کے لے آؤ. بچے آ گئے. آقا نے ایک بچے دے سر تے ہاتھ رکھ کے فرمایا تو کی آکھ رہا سے؟ عام طور تے بچے دی عادت ہوندی نا ڈر جاندے. بچے ڈر گیا. آقا نے فرمایا میں تینوں کچھ نہیں کہندا, تو مینوں دس تو آکھ کی رہا سے؟ اس نے آکھا کہ میں کہہ رہا سی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. 2 دفعہ آنکھ لیا. آقا نے فرمایا پھر آنکھ. آقا نے فرمایا اشہدو ان لا الہ الا اللہ اشہدو ان لا الہ الا اللہ. 2 دفعہ آنکھ لیا. آقا نے فرمایا موڑ آنکھ. پھر آنکھ. 2 دفعہ پھر آنکھیا. اشہدو ان لا الہ الا اللہ بھی 4 مرتبہ. اشہدو ان محمد رسول اللہ بھی
4 مرتبہ توجہ ذرا تواڈے وچ کئی لوگ حج کر کے آئے ہونے نے مکہ دے اندر تساں اذان سنی اشہد ان لا الہ الا اللہ 2 مرتبہ مدینہ دے اندر اذان سنی اشہد ان لا الہ الا اللہ 2 مرتبہ پاکستان دے اندر اذان سنی اشہد ان لا الہ الا اللہ 2 مرتبہ بنگلہ دیش دے وچ اذان آئی اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ 2 مرتبہ امریکہ دے اندر اذان آئی اشہد ان لا الہ الا اللہ 2 مرتبہ پر تصورات دی دنیا دے اندر میں ایک مسجد دے وچ سنیا اتھے اشہد ان لا الہ الا اللہ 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 4 مرتبہ میں کہ بھئی کون ہے جڑا 4 مرتبہ آخر ہے آقا نے تے کتنی مرتبہ دا حکم دیتا ہائے ہائے تصورات دی دنیا دے اندر میں پوچھا ابو معذورہ پوری دنیا دے اندر ہر مسجد دے وچ کلمات 2 مرتبہ آکھے جاندے نے تو 4 مرتبہ کیوں کہنا توجہ دل تے میرا جملہ لکھنا حضرت ابو معذورہ نے آکھیا پوری دنیا والے 2 دفعہ آکھ کے حکم تے عمل کر دیں میں 4 دفعہ آکھ کے عشق تے عمل کر داواں میں نو آقا نے کتنی دفعہ دا حکم دیتا 4 دفعہ دا میں تے عشق تے عمل کرنا ہے آقا نے سر تے ہاتھ رکھیا ساری زندگی اس جگہ تو وال نہیں کٹوائے کسی نے پوچھا ابو معذورہ ایک ہی کر دائیں ایک جگہ دے وال کیوں رکھے ہوئے نے آکھن لگے تسی حکم تے عمل کر دیں ہو میں پیغمبر دے نال عشق تے عمل کر داواں اس جگہ تے میرے پیغمبر نے ہاتھ رکھیا آقا دے ہاتھ جڑی جگہ تے لگے میرا دل نہیں کردا میں اتھوں وال کٹوا دیاں بن دیکھے بلائے جو دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں پیغمبر آقا نے حضرت ابو بکر صدیق نو فرمایا ابو بکر جا ذرا ویکھنا بلال نو لوکی پتھر مار رہے نے اس نو دھوپتے گھسیٹ رہے نے اس دے جسم تے گرم پتھر رکھ رہے نے اس نو جا کے آکھ اللہ دا نام ذرا ہولی لیا کر اللہ دا نام ذرا ہولی لیا کر صدیق اکبر گئے آکھن لگے بلال میں آقا دا حکم لے کے آیا کی حکم ہے آقا فرماندے نے اللہ دا نام لے پر ذرا ہولی لیا کر تاکہ مشرکین تینو تنگ نہ کرن تاکہ مشرکین تینو پتھر نہ مارن تاکہ مشرکین تینو اگ تے نہ لٹان اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق آ کے چلے گئے اگلے دن جدوں آئے ویکھیا تے پھر بلال اچھی کہہ رہے نے الاحد قل هو اللہ احد صدیق اکبر نے آکھے یار تو بڑا عجیب بندہ ہے میں تینوں آقا دا حکم سنا کے گیا ذرا ہولی لیا کر توجہ ذرا حضرت بلال نے آکھا ابو بکر حکم سر اکھاں تے پر میں تے عشق دی راواں تے ٹر پیاواں حکم سر اکھاں تے آقا دا حکم ٹھیک ہے ذرا ہولی لیا کر ٹھیک ہے میرے پیغمبر دا حکم پر میں تے عشق دی راواں تے ٹر پیاں میں تے محبت نو کراس کر گیا اے محبت تے کہ کال رنگ تے حبشے دا رہن والا کیتا عشق بلال نے دلی لا کے کالا رنگ تے حبشے دا رہن والا کیتا عشق بلال نے دل لا کے کلمہ چھڑ دے اے آکھن کا پھر پتھر مار کے پیرچ کے لے لا کے کلمہ چھڑنا نہیں اے بلال آکھیا تسی ویکھ لو اپنا ٹلے لا کے رب نے بلال دے حسن نو بانڈ دیتا ہر ایک ہور دے متھے تے تلے لا کے
اور اب نے بلال دے حسن نو ونڈ دیتا ہر ایک حور دے متھے تے تل لا کے. او ساڑے وچوں کئیاں نے مکہ نہیں ویکھیا, ساڑے وچوں کئیاں نے مدینہ نہیں ویکھیا, اسی پیغمبر دی شکل پیغمبر دی زیارت نہیں کیتی, پر خدا دی قسمیں سانو پیغمبر اپنی اولاد تو بھی زیادہ پیارے نے, ساڑے اماں ابا تو بھی زیادہ پیارے نے. کیوں؟ اس واسطے کہ جہاں روزے پاکی خیر الورا ہے وہ جنت نہیں ہے تو پھر اور کیا ہے. جہاں روزے پاکی خیر الورا ہے وہ جنت نہیں ہے تو پھر اور کیا ہے. کہاں میں کہاں وہ مدینے کی گلیاں, یہ قسمت نہیں ہے تو. پھر سارے میرے نال مل کے درود پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہ جنہوں اللہ نے زبان دیتی ہے او پڑھن, جڑے اللہ کو پیسے بھر کے لائے این او نہ پڑھن. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر. رحمان جو کرتا ہے وہ تم بھی کیا کرو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. سارے مل کے دعا کرو, یا اللہ سانو محبت بھی دے تے نال عشق بھی عطا فرما, سانو آقا دا عشق بھی عطا فرما دے. خدا دی قسمیں محبت تے سارے کر دینے, پاکستان والے مسلمان ہون یا امریکہ والے مسلمان ہون, پر عشق کرنا ہر بندے دے واسطے کم نہیں. عشق کرنا ہوئے تے ابو بکر ورگا دل چاہیدہ ہندے, او عشق کرنا ہوئے عمر ورگی عدالت چاہیدی ہندی ہے, اگر عشق کرنا ہوئے عثمان ورگی سخاوت چاہیدی ہندی ہے, عشق کرنا ہوئے حضرت علی ورگی بہادری چاہیدی ہندی ہے. اللہ سانو سارے نو عاشق بنان, آمین. اللہ سانو محبت نصیب فرمان, پیغمبر دی محبت نصیب فرمان, پیغمبر دا عشق نصیب فرمان. یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے, جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا. وما توفیقی الا باللہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء والمرسلین. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إني أسألك من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله تعالى عليه وآله وسلم, ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله تعالى عليه وآله وسلم. انت المستعان عليك البلاغ ولا حول ولا قوة الا بالله. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اشفني من كل داء ومصيبة وغم وهم. اللهم اشفني وزوجتي واولادي وكل المسلمين من كل داء ومصيبة وغم وهم. یا الہ العالمین ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما. جتنے مسلمان بیمار ہیں ان کو شفائے کاملہ عاجلہ مستمرہ دائمہ نصیب فرما. جتنے مسلمان مقروض ہیں اپنے فضل و کرم سے ان کے قرض کی آسان سبیل پیدا فرما. یا الہ العالمین جو بے اولاد ہیں ان کو اولاد نرینہ نصیب فرما. جن کو اولاد دی ہے ان کو ماں باپ کا فرما بردار بنا, ماں باپ کا خدمت گزار بنا. یا الہ العالمین بھائی رجب صاحب کی شادی کے موقع پر حاضری ہوئی, اپنے فضل و کرم سے اس شادی میں برکت نصیب فرما. ان کو نیک صالح متقی پرہیزگار اولاد نصیب فرما. یا الہ العالمین ان کے والدین کے لیے
ان کو صدقہ جاریہ بنا۔ یا الہ العالمین ہماری تمام ضروریات کو اپنے غیب کے خزانوں سے پورا فرما۔ یا الہ العالمین ہم سب مسلمانوں کو ان سمیت سنت پر چلنے کی توفیق نصیب فرما۔ جو مانگا وہ بھی عطا فرما، جو نہیں مانگ سکے اس کی ہمیں فائدہ تھا ہمیں وہ بھی عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وأہل بیتہ واصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین۔